Audio leaks commission case, P D M حکومت دے عدالتی بینچ تے اعتراضات مسترد۔ چیف جسٹس پاکستان عمر عطا بندیال دی خوش دامن خواجہ طارق رحیم دی اہلیہ، سابق چیف جسٹس ثاقب نثار دے بیٹے جسٹس مظاہر نقوی، عابد زبیری تے پرویز الہی دی مبینہ آڈیو لیکس تے حکومت نے انکوائری کمیشن تشکیل دتا سی۔ حکومت نے نو مبینہ آڈیو لیکس دی تحقیقات لئی جسٹس قاضی فائز عیسیٰ دی سربراہی چ ایہہ انکوائری کمیشن تشکیل دتا سی، جیہدے چ اسلام آباد تے بلوچستان ہائی کورٹ دے چیف جسٹس شامل سی۔ تاہم عابد زبیری نے اس کمیشن نوں چیلنج کیتا سی، جیہدے تے عدالت نے چیف جسٹس دی سربراہی چ پنج رکنی بینچ تشکیل دتا۔ اس بینچ چ چیف جسٹس عمر عطا بندیال، جسٹس اعجاز الاحسن، جسٹس منیب اختر، جسٹس حسن اظہر تے جسٹس شاہد وحید شامل نیں۔ عدالتی بینچ نے اس کیس دی دو سماعتاں کیتیاں تے آڈیو لیکس انکوائری کمیشن نوں کم کرن توں روک دتا سی۔ تاہم سابقہ حکومت نے مفادات دے ٹکراؤ تے تن ججز دی بینچ توں علیحدگی لئی متفرق درخواست دتی سی۔ حکومت دی جانب توں بینچ چ شامل جن تن ججاں دے اعتراضات اٹھایا گیا، ایہناں چ چیف جسٹس عمر عطا بندیال، جسٹس اعجاز الاحسن تے جسٹس منیب اختر شامل سی۔ پشاور ایف آئی اے دا ہنڈی حوالے دا کاروبار کرن آلیاں دے خلاف crack down, currency market cell. F آئی اے دی جانب توں پشاور دے چوک یادگار اچ ہنڈی حوالے دا کاروبار کرن والیاں دے خلاف کارروائی کیتی گئی، جیہدے اچ ایف آئی اے نے پشاور the currency market نوں سیل کر دتا۔ ایف آئی اے حکام دا کہنا ہے کہ کسے نوں وی ڈالر دی سمگلنگ دی اجازت نہیں دتی جائے گی تے غیر قانونی کاروبار اچ ملوث افراد دے خلاف بھرپور کارروائی ہوئے گی۔ معاشی ماہر شبر زیدی دا کہنا ہے کہ 5000 دا نوٹ، منی چینجراں دی دکاناں تے امیر علاقیاں اچ گیس کنکشن بند کر دتا جائے۔ ایہناں نے کہیا ہے کہ اپر تے مڈل کلاس دے گیس کنکشن کٹ دتے جان۔ ڈیفنس، کلفٹن تے گلبرگ دے علاقیاں اچ لوکاں نوں کہوو کہ اوہ سلنڈر آلی گیس استعمال کرن تے ملک نوں پائپ گیس دی بجائے سلنڈر گیس تے لین۔ شبر زیدی دا کہنا سی کہ ڈالر ایس لئی تھلے آیا کیونکہ پشاور the currency exchange بازار بند ہو گیا۔ ایکسچینج کمپنیاں بند کر کے ذخیرہ کیتے ہوئے ڈالر بیکار بنا دتے جان۔ کوئٹہ، چینی ذخیرہ اندوزاں دے خلاف کارروائی توں بعد قیمتاں اچ کمی آنا شروع۔ کوئٹہ اچ چینی ذخیرہ کرن آلیاں دے خلاف کارروائی توں بعد چینی دی قیمت 220 روپے کلو توں کم ہو کے 190 روپے فی کلو ہو گئی۔ کمشنر کوئٹہ دا کہنا سی کہ چینی دے ذخیرہ اندوزاں دے خلاف کارروائیاں جاری رہن گیاں۔ ہن تک جو چینی ضبط کیتی گئی، اوہ جمعے نوں سرکاری نرخ تے فروخت کیتی جائے گی۔ واضح رہوے کہ گزشتہ ہفتے کوئٹہ اچ غیر قانونی ذخیرہ اندوزی تے سمگلنگ دے باعث چینی دی قیمتاں اچ اضافہ ہو گیا سی تے فی کلو قیمت 220 روپے تک جا پہنچی سی، جدکہ چینی دی قیمتاں اچ اضافے دے معاملے تے چمن کوئٹہ توں وی اگے نکل گیا سی، جتھے فی کلو چینی 230 روپے اچ فروخت ہو رہی سی۔ افغانستان اچ جدید ہتھیار دہشت گرداں دے ہتھ لگ گئے، جنہاں اچ پاکستان تے حملے کیتے جا رہے سن۔ اسلام آباد اچ ہفتہ وار بریفنگ دے دوران ترجمان دفتر خارجہ ممتاز زہرا بلوچ دا کہنا سی کہ پاکستان نوں افغانستان اچ دستیاب جدید ہتھیاراں تے تشویش ہے۔ افغانستان اچ ایہہ جدید ہتھیار دہشت گرداں دے ہتھ لگ گئے نیں تے ایہناں ہتھیاراں توں پاکستان تے ایس دے سیکیورٹی اداریاں تے حملے کیتے جا رہے نیں۔ ترجمان دا کہنا سی کہ اسی یقین رکھدے ہاں کہ پاکستان تے افغانستان دے درمیان سرحد امن دی سرحد ہونی چاہیدی ہے۔ اگر پاکستان دی طرف توں سرحد بند کیتی گئی تے ایس دی وجہ سیکیورٹی دے سنگین صورتحال ہے۔ اسی افغان حکومت نوں ایس متعلق مذاکرات کر رہے ہاں۔ پاک افغان بارڈر حالیہ واقعے توں متعلق عبوری افغان حکومت نوں اپنے تحفظات توں آگاہ کیتا۔ چترال حملے توں ترجمان دفتر خارجہ دا کہنا سی کہ چترال دی صورتحال تے افغان حکام نے اپنی تشویش دا اظہار کیتا ہے۔ ایس صورتحال تے ہوم ڈپارٹمنٹ تے متعلقہ ادارے تفصیل دے سکدے نیں۔ واضح رہوے کہ 6 ستمبر نوں رات چترال دے علاقے دے کلاش اچ پاک افغان سرحد تے دہشت گرداں دی جانب توں دو فوجی چوکیاں تے حملہ کیتا گیا، جیہدے اچ پاک فوج دے چار بہادر جوان شہید ہوئے سن۔